الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ رب العزت فرماندے اے لوگو الا بذکر اللہ تطمئن القلوب۔ دنیا دے کماں دے اندر سکون کوئی نہیں، نہ اولاد دے اندر سکون ہے، نہ مال دے اندر سکون ہے، بلکہ بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ دے ذکر دے اندر، اللہ دی یاد دے اندر، اللہ دی معرفت دے اندر، اللہ دی پہچان دے اندر اللہ فرماندے تطمئن القلوب، دلاں دا سکون میں اپنے ذکر دے اندر رکھے۔ جیڑا بندہ اپنے رب نو ہر ویلے یاد رکھ دے، نمبر ایک او بندہ کدے بھی رب دی نافرمانی نہیں کر سکدا۔ جس وقت بندہ چوری کرن لگدا ہے، جے اس دے دل دے اندر اپنے رب دی پہچان ہوئے، اپنے رب دی یاد ہوئے، تے بندہ سمجھدا یار دنیا والے مینوں نہیں ویکھ رہے، جنہاں دی چوری کر رہے ہیں وہ نہیں ویکھ رہے، مگر میرا رب تے سمیع بصیر ہے، میرا رب تے مینوں ویکھ رہا ہے۔ بندہ اوتھے چوری کرنا چھڑ دیندا ہے۔ ایو ذکر ہے اللہ رب العزت دا۔ اللہ فرماندے فذکرونی اذکرکم، او بندیا میں کوئی ہینا تے نہیں، میں کوئی لسا تے کمزور تے نہیں، معاذ اللہ میں تیرا رب پانچ۔ فذکرونی جے کر تو مینوں یاد کرے گا، فذکرونی اذکرکم جے تو مینوں یاد کرے گا تے میں رب بھی تینوں ضرور یاد کراں گا۔ کیویں یاد کرنا ہے؟ اپنے دکھ دے اندر رب نو یاد کر، اپنے سکھ دے اندر رب نو یاد کر۔ تینوں خوشی آ جائے تاویں رب نو نہ بھلا، تینوں غم آ جائے تاویں رب نو نہ بھلا۔ اللہ فرماتا ہے فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ میں رب نو تو یاد کر تے میں تینوں یاد کراں گا۔ تو میرے ذات نو ہر ویلے ہر جگہ دے اتے میں رب نو یاد رکھ۔ جے تو اپنے گھر دے اندر ہے تے میں رب نو یاد کر، اپنی زبان دے نال بھی میرا ذکر کر، اپنا کم کاج بھی کردا رہ جا، تے نال نال اصل جیڑی میری یاد ہے وہ اے ہونی چاہیے کہ تیرے دل دے اندر اے یقین ہوئے کہ میرا مالک مینوں پردیاں دے وچوں ویکھ رہا ہے، میرا مالک پردیاں دے وچوں میری ایک ایک بات نو سن رہا ہے، میری ایک ایک حرکت نو میرا رب نوٹ کر رہا ہے، مت میں اپنے مالک دی نافرمانی نہ کر بیٹھا۔ اگر ایو عقیدہ تے ایو نظریہ ہر مسلمان دا بن جائے، ہر انسان دا بن جائے، دنیا دے اندر نہ انصافی نہیں رہ سکتی، دنیا دے اندر ظلم نہیں رہ سکتا، دنیا دے اندر بربریت نہیں رہ سکتی، دنیا دے اندر دہشت گردی نہیں رہ سکتی۔ دہشت گردی بھی ختم ہو جائے گی، ظلم بھی ختم ہو جائے گا، نہ انصافی بھی ختم ہو جائے گی۔ جے کر بندے دے ذہن دے اندر ہوئے کہ میرا مالک مینوں ویکھ رہا ہے، اس دے اتے یقین ہوئے محکم بندے دا، تے اذان ہوئے تے بندہ فٹ مسجد وال آ جائے۔ مگر افسوس کہ اسی اپنی زبان دے نال تے اقرار کرنے ہاں کہ اسی اپنے مالک نو حاضر ناظر سمجھنے ہاں، ساڈا مالک سانو ویکھ رہا، مگر دلوں اسی یقین اس بات تے نہیں رکھ دے۔ اگر تیرا میرا یقین اے ہو جائے کہ میرا رب ہر حالت دے اندر مینوں ویکھن والا تے سنن والا ہے، تے ویکھ بھی رہا ہے تے سن بھی رہا ہے تے میری حرکت نو نوٹ بھی کیتا جا رہا ہے، تے میں اپنے مالک دے ہاں جا کے جواب دینا ہے۔ کدے بھی تو تے میں ایک دوسرے دا حق نہ کھائیے، کدے بھی تو تے میں سود وال نہ جائیے، کدے بھی تو تے میں رب دیاں حداں نو نہ توڑیے۔ اللہ پاک فرماندے او لوگو فذکرونی اذکرکم، تسی میں کو یاد کرو تے میں تانوں یاد کراں گا۔ تے دعا کم تساں کی کرنا واشکروا لی ولا تکفرون، تے میں رب دا شکریہ ادا کیتا کرو تے نہ شکریہ دے اندر نہ ہو جائے۔